علیہ الصلوۃ والسلام کا فرمان ذیشان، فرمایا کہ من صام یوم عرفات، کہ جس نے عرفہ دے دن دا روزہ رکھیا، اس نویں جڑی ذوالحج شریف دی ہے اس نو یوم عرفہ آکھیا جاندا ہے۔ فرمایا کہ غفر لہ سنت امامہ و سنت بعدہ، اللہ تعالیٰ ایک سال پہلے دے اور ایک سال بعد دے گناہوں نو معاف فرما دیندا ہے۔